ڈائریکشن دی گل کراں نا تے تسیں گوگل سرچ کرو تے جیہڑیاں ڈائریکشن آ نا، جیہڑیاں سمتاں وا نا، تے اوہ آپاں بہت زیادہ اردو تے ہندی وچ لے گئے ہوئے آں۔ تے پنجابی ڈائریکشن دی گل کراں تے تسیں گوگل تے سرچ کرو ایہنوں، تے جیہڑا ہے نا مشرق، مغرب، شمال، جنوب آئے گا۔ تے لہندے والے پاسوں ساڈے ڈائریکشن نوں کہندے آ، تے تہاڈے والے پاسوں پنجابی ڈائریکشن نوں کہندے آ پورب، پچھم، اتر، دکھن۔ ایہہ ہن پورب، پچھم، دکھن، شمال، جنوب، مغرب، مشرق، جنیاں وی ڈائریکشناں نیں، ایہہ اردو تے ہندی دیاں وا۔ تے جیہڑا اپنا پنجابی سی نا، تے اوہدے وچ ایسٹ نوں، اوہنوں کی کہندے سی؟ اوہنوں چڑھدا کہندے سی۔ تے اوہنوں چڑھدا کیوں کہندے سی؟ کہ سورج اودھروں چڑھدا وا۔ تے جیہڑا ویسٹ ہے، جتھے سورج غروب ہوندا سی، تے اوہنوں لہندا کہندے سی۔ تے پاکستان پنجاب دا نام جیہڑا آفیشل نام سی، ویسٹ پنجاب سی۔ تے اک فن فیکٹ ہے جیہڑا بہت سے لوکاں نوں نہیں پتا، جیہڑے کہ پاکستان دا پرانا نام ویسٹ پنجاب سی۔ تے ویسٹ پنجاب